بسم اللہ الرحمن الرحیم، تسی ویکھ رہے ہو موج میلا۔ اج دی نہایت افسوس نال ویڈیو بنا رہے ہاں۔ پاکستانی ببر شیر شفیق چشتی، انہاں نوں میچ کھیلنے دے دوران انجری ہوئی ہے لت اتے، اور انہاں دے گٹے دا ایشو بنیا، کافی زیادہ سیریس معاملہ سی۔ سب تو پہلو اے تسی ویڈیو چیک کرو، اس تو بعد تانوں پھر آگاہ کرنا ہے۔ جی ناظرین، ویڈیو تساں ویکھ لئیے، اور انہاں دے سپانسر دا کہنا سی کہ بر وقت ہما وقت اساں انہاں دا آپریٹ کروا کے انہاں دی جڑی گٹے دی ہڈی باہر نکلی سی اس نوں سکیو لگوا کے اساں آپریشن کامیاب کروا دیتا ہے۔ اور تمام شائقین کبڈی لورز اگے اپیل ہے کہ شفیق چشتی صاحب واسطے تسی دعا خصوصی دعاؤں میں یاد رکھو، تاکہ وہ دوبارہ تہانوں گراؤنڈ چ ایک ستارہ نظر آوے۔ بہت شکریہ۔ اگر ویڈیو پسند آئے تو لائک کر دیو، مزید اپڈیٹس کے لیے چینل نوں سبسکرائب کر لو۔ بہت شکریہ۔